سرپرست اعلیٰ ادبی سانجھ، چیئرمین ہیں پریس کلب قلعہ دیدار سنگھ، سینئر صحافی ہیں، کالم نگار ہیں، اس کے ساتھ ساتھ ان کی شخصیت کے بہت سارے حوالے ہیں۔ میں ہمیشہ انہیں اپنے بڑوں میں، بلکہ بہت بڑوں میں شمار کرتا ہوں، کیونکہ یہ ہیں ہی اسی قابل۔ میں دوستوں کی بھرپور تالیوں میں درخواست کروں گا جناب محمد شوکت ڈار۔ بڑی اج خوشی دا دن ہے۔ ساڈے سعید بھٹی صاحب محترم، اوہناں دی برتھ ڈے منائی گئی بڑی شان و شوکت نال۔ جیہڑے لوک کسے نوں عزتاں دیندے نیں نا، ہر صورت اوہناں نوں عزتاں ملدیاں۔ بہت پیارے انسان نیں، بہت اچھے انسان نیں، مخلص نیں، انساناں دی عزت کرن والے نیں۔ تے گوجرانوالے چ ادبی محفلاں مسلسل بغیر کسے لالچ توں سجاندے رہندے نیں۔ اہل ادب تے ایہناں دا بڑا وڈا احسان ہے۔ خواہ پروین شاکر دا برسی ہووے، خواہ محمد علی جناح صاحب دی برسی ہووے، فاطمہ جناح صاحب دی برسی ہووے، اور جیہڑے شاعر نیں، ادبی لوک نیں، اوہناں نوں ایہہ اپریشیٹ کردے رہندے نیں۔ اللہ ایہناں نوں سلامت رکھے، صحت دے، تندرستی دے۔ اج بڑی خوشی دی گل ہے، ساڈے کول عظیم شخصیات آئیاں، میں ایہناں دا مشکور ہاں۔ اور صاحب صدارت دی اور بابے ہوراں دی اجازت نال صرف بولیاں دی میں حاضری لگاواں گا مختصر۔ علی احمد صاحب وی آئے نیں بڑی سفر کر کے، اسیں بڑے مشکور ہاں۔ تاں عید ساڈی ہونی سی اوئے بیلیو، تاں عید ساڈی ہونی سی اوئے بیلیو، سانوں وی جے چن دسدا۔ ہو سانوں وی جے چن دسدا۔ تے دھی مر کے وی کفن اڈیکدی، دھی مر کے وی کفن اڈیکدی، پیکیاں تے مان انج دا۔ ہو پیکیاں تے مان انج دا۔ تے بندہ جگ اتے ہاسا بن جاندا اے۔ بندہ جگ اتے ہاسا بن جاندا اے، او منگویں جے منگویں نہ پگ بنھ لئیں۔ ہوئے منگویں نہ پگ بنھ لئیں۔ سوہرے چلھے دے بہانے ساڑ چھڈدے، سوہرے چلھے دے بہانے ساڑ چھڈدے، توں داج دے کے ٹوریں بابلا۔ او داج دے کے ٹوریں بابلا۔ او کون جو دیوے دو بال کے، ایہہ کون جو دیوے دیوے دو بال کے، او سورج نوں مندا بولدا اے۔ او سورج نوں مندا بولدا اے۔ بہت شکریہ جی۔ کر چھڈیا، انعام اللہ مان صاحب، کر چھڈیا ہوا نوں بری جج نے، کر چھڈیا ہوا نوں بری جج نے، دیوے دی خودکشی لکھ کے۔ دیوے دی خودکشی لکھ کے۔ مہربانی۔ بہت شکریہ، بہت شکریہ جی۔ جیہڑا نچ کے منا نہ پیندا، جیہڑا نچ کے منا نہ پیندا، او تیرا کاہدا یار بلیا۔ او تیرا کاہدا یار بلیا۔ شکریہ جی۔